دا پہلے ویڈیو میں کوڑے تے لعنت آکھیاں نال پڑھیا پھر آکھاں کوڑے تے لعنت ان آکھیاں دے نال پڑھیا پھر آکھاں کوڑے تے لعنت ان آکھیاں دے نال پڑھیا جدوں نہ بے ایماناں یہودیاں عیسائیاں کافراں منکراں مشرکاں دیاں گلاں سن کے حضرت عمر پاک نو گھبراہٹ تاری ہوئی او بے ایمان نعرے مارن لگ پے کہن لگے تھوڑا مذہب کوڑا تسی جھوٹے ہو سلمان فارسی اتھے دربار دے بوئے دے کول کھڑا ساریاں گلاں سن رہے نے دوڑ پیندے نے ام المؤمنین دا جا کے بوئا کھڑکایا اندروں آواز آئی من علی الباب کونے دروازے تے حضرت سلمان عرض کر دینے آنا سلمان و محمدی کی گلے جیٹھ دے مہینے جی کیوں آئے ہو اے وہی مہینہ گرمی چ شرابور سلمان جی کیوں آئے ہو ہاتھ بن کے عرض کر دینے محمد دے دربار دے اندر محمد پاک دی نبوت دی چٹی چادر تے داغ لگ رہے نے مسلمان جڑے عیسائیاں دے جواب نہیں دے سکے میں اپنے پیر نو لین آیا فرمایا او تے یہودیاں دے باغ دے اندر گوڈی کر رہا ہے شام نو مزدوری کر کے حسنین لئی کھجوراں لے کے آنیاں شام دا انتظار نہ کیتا انجے ڈنڈا پکڑیا ٹر پے 3 کلے دے فاصلے تو میرے پیر علی نے تکیا فرمایا سلمان خیر عرض کی تھی خیر کوئی نہیں دربار چ گڑبڑ ہو گئی ہے کوڑے تے لعنت پٹکا بھی اتھے ہی سر دا پٹکا بھی جتی بھی کوئی نہ پائی جدوں تکیا اسلام دی توہین ہو رہی ہے موڈے تے بیلچا رکھ لیا ننگے سر تے ننگے پیر دربار دے پاسے ٹر پے دربار چ پہنچے رہے جدوں آکھیا او جیڑا بندہ اینو اگان دیو راستہ دیو گئے ممبر دے کول قالین پچھے ہوئے نے اتھے حضرت صاحب نے پہلی دفعہ علی نو جفا مار کے معان کا کر کے آکھیا اللہ سونیا جدوں تک میں ہاں اینو کچھ نہ ہوئے اتھے آواز دیتی ہو یہودیو عیسائیو جان والیو واپس آ جاؤ مشکل کشا گیا ہی جو مرضی پوچھ لو آئے واپس تکیا علی نو کہن لگے تے مزدور ہے کوئی سانو مذاق کر دے ہو گٹیاں تو لے کے گوڈیاں تک مٹی نال پریا ہویا گٹا تو لے کے کونیاں تک مٹی نال پریا ہویا ہے تے کوئی پٹھان جاپدا ہے کندھ بناندا اٹھا کے لے آندا ہے فرمایا نا غلطی نہ کرو ان الذی سمتنی امی حیدرا او میں او ہاں جے دی بیبے نے جے دا نا حیدر رکھیا ہویا سلونی قبل ان تفقدونی میرے کو جا مر جو مرضی پوچھ لو ایک غلط دعوے دار نہیں جے بیٹھ گئے نے نقلی نے میں آقا انہوں نے کیا ٹائم ضائع نہیں ہو کرنا سوال کیتے نے ایسا وہ دہرانے ہیں جواب دے دیوں گے تے من جاواں گے پاک علی نے فرمایا 10 دہرائے فرمایا لکھ دیو جے تھوڑیاں کتاباں چوں جواب دیواں تے کلمہ پڑھنا پے گا حیران ہو گئے کہنے لگے او کاکا تو جواب کی دینا تو تے مٹی نال پریا ہویا فرمایا نا مینوں کاکا نہ آکھو جدوں تک آدم تو لے کے عیسیٰ تک 1,24,000 نبی میرا نام لے کے کلمہ نہیں پڑھیا انہاں نوں رسالت نبوت ملیاں ہی نہیں او جدوں تک محمد آخری نبی میری ولایت دا اعلان نہ کرے او دی نبوت بھی جاندی نظر آندی ہے میرا نام حیدر فرمایا دسو انہوں نے کیا تالا آسمان دا کیڑی چیز ہے فرمایا اللہ دے نال شرک کرنا غیر نو رب مننا تالا بج گیا مشرک دیاں دعاواں اوپر نہیں ہو جاندیاں کہن لگے دی چابی فرمایا لا الہ الا اللہ محمد رسول اللہ علی ولی اللہ پڑھ جاؤ تالے دی چابی بن کے تالا کھل گیا دعائیں گئیاں کچھ گھبرائے وہ مشرکے تے سانو لے چلے آئے اے مزدور لے چلے آئے فرمایا ہور دسو کہن لگے او جاندار جڑا ماں دے پیٹوں پیدا نہیں ہویا زمین تے آگے پھر دا رہا ہے پاک علی نے منبر دے پاسے ترشی نظر نہ تک کے فرمایا او تھوڑا ستیا ناس تسی کہندے سو سانو اے کافی ہے حسبونا اے تے ساریاں گلاں دے اندر آندیاں حسبونا شسبونا تھوڑے واسطے کوئی نہیں ہو حضرت صالح دی اونٹنی ماں دے پیٹوں پیدا نہیں ہوئی زمین تے چلیے حضرت اسماعیل دی جگہ ذبح ہونے والا دمبا ماں دے پیٹوں نہیں پیدا ہویا زمین تے آیا حضرت موسیٰ دا ڈنڈا سپ بندا ہائی ماں دے پیٹوں پیدا نہیں ہوندا سی اور گھبرا گئے فرمایا اور دسو
کیڑا تھوڑا سوال ہے؟ کہن لگے او مولوی جیڑا ماں دے پیٹوں نہ، او مولوی جیڑا نہ جن ہووے نہ ہووے انسان تے ہووے مولوی اپنی قوم نو واز کر رہا ہووے۔ پھر علی نے تکیا ممبر والے دے پاسے، او چلیا تیرا کچھ نہ رہے، اے بھی قرآن دے اندر آندا ہے، چھوٹا جہا مولوی دے نا تے پوری سورت قرآن رب نے نازل کیتی ہے کیڑی؟ آوازاں دی قالت نملۃ یا ایھا النمل ادخلوا مساکینکم لا یحطمنکم سلیمان وجنودہ وہم لا یشعرون۔ فرمایا سلیمان دا لشکر 3 میلا تیار آئی، وادی نمل دے اندر ایک کیڑی نے کھڑیا ہو گیا، کیا کیڑی ہو کھڈا جی داخل ہو جاؤ، سلیمان دا لشکر آ رہا ہے، لا یحطمنکم سلیمان وجنودہ وہم لا یشعرون۔ اوے او دے فوجی تھانوں پیرا ہٹ دے کے مد کے مارنا چھڈن۔ جدوں ایک گل آکھی حضرت علی نے کہ ہے مولوی نہ جن نہ انسان کر رہا، واز اکھاں نیویاں ہو گئیاں۔ فرمایا دیکھ لے مولوی تے ہے اپنی قوم نو واز بھی کر رہا ہے پر نہ جن نہ انسان ہے۔ فرمایا ہور کیڑا سوال ہے تھوڑا؟ کہن لگے او قبر جڑی اپنے مدفون نو لے کے دوڑ دی پھر رہی ہے۔ فرمایا کون ہے او کیڑی قبر ہے؟ کدے تکیے شاہ جی او دیکھیے کدے او شاہ ہوری بیٹھے ہے او زوار صاحب کدے تکیے قبر نہ تھوڑی قبر زمین ہو سکتی ہے۔ سلوات پڑھو ذرا کے ہے قرآن دے اندر، قرآن کہندا فلتقمہ الحوت وہو ملیم، حضرت یونس والی مچھلی۔ علی نے فرمایا او قبر آئی مچھلی یونس مدفون دوڑ دی رہی سمندرات۔ اور کیڑا سوال ہے تیرا؟ وہ آکھن لگے موسیٰ دا ڈنڈا سب کیویں بندا ہے ذرا دس۔ ہن اگر حضرت علی فرماندے موسیٰ دوائی لے کے کوئی کیمیکل لا کے تے انہوں چرل کر دے سن تے ڈنڈا سپ بن جاندا ہے، انہاں نے مننا کوئی نہیں سی۔ کوڑے تے لعنت علی دے موڈے تے بیل جا انج پھڑیا ہویا، انج دربار لگا ہویا۔ فرمایا درباریو ذرا پیچھے پیچھے ہٹ جاؤ، 3-4 مرلے دا تھاں ویلا کر دیو۔ تھاں ویلا ہو گیا، علی نے پھا کردا اپنا بیلچا سٹیا۔ کوڑے تے لعنتا تھوڑے بانسراں اونچا تے تھم نالوں موٹا اجدہا بن کے انج چومن لگ پیا۔ درباری دربار چھڈ کے دوڑن لگے، ڈر گئے سارے۔ علی نے دوڑ کے سری تو پکڑ کے موٹے تے رکھ کے فرمایا او چلی دیو پترو، جدوں معصوم کول ہووے، جدوں معصوم کول ہووے سپاں تو نہیں ڈریدا ہوندا۔ او میں معصوم ہاں، کون تھوڑے کیوں ڈردے ہو؟ او چلی دیو پترو، اے سپ نہیں ہے تے میرا بیل چاہے۔ کوئی انج دا پیر ہے؟ فرمایا چلی دیو پترو، سپ نہیں ہے تو میرا بیل چاہے، تو میں تھوڑا ترا کڈن نو بلایا ہی۔ میں پتہ کرنا ہی کیڑے روندے نے کیڑے ڈردے نے، پر میں ایک گل دس دیواں، جدوں معصوم کول ہووے سپاں تو ڈریدا نہیں، سپاں تو ڈر کے کوکا نہیں او ماری دیا، کیوں سپ جانے تے معصوم جانے۔ فرمایا میں نبی دا نائب ہاں، میرے کول بیل چمائے دا سپ بنایا، اجدہا بنیا، تساں ڈر پے میں پھد لیا، تھانوں حوصلہ ہو گیا تے او سردار دا کی کہنا ہے؟ میرے کول بھی نہیں ہو ڈرنا چاہیے، جدوں معصوم کول ہووے کسے جاندار تو ڈرنا حرام ہے۔ پھر معصوم دے ہونے دا مطلب کی ہویا؟ فرمایا ہور کیڑی گل؟ کہن لگیا ابراہیم نو اگ چ سٹیا من جنیک چ پا کے جا رہے نے، اگ دے پاسے قرآن دی آواز آئی، تھوڑیاں کتاباں بھی دس دیاں، رب نے آکھیا قلنا یا نار کونی بردا وسلاما علی ابراہیم، او اگ ٹھنڈی ہو جا، ابراہیم تے سلامتی والی نہ جیٹھ ہاڑ دا موسم بنی نہ پوما دا موسم بنی، بالکل کتے دا موسم، موت دل بن جائیں، نہ رضائی دی لوڑ پوے نہ انہاں نو ہور پانی ٹھنڈے دی لوڑ پوے، موت دل موسم بن گیا، نہ رہی گلزار بن گیا۔ فرمایا ٹھیک۔ کہنے لگے اتھے تخت بچھ گیا، فرمایا ٹھیک۔ کہنے لگے اتھے صوفہ آ گیا، فرمایا ٹھیک۔ کہنے لگے تکیے آ گیا ابراہیم، تکیے تے ٹول آ کے بیٹھ گیا، اور سلونی دا دعویٰ کرن والے دس ابراہیم دے سجے موڈے دے نال موڈا لا کے نورانی شکل وچ شہزادہ آئی، او کون آئی؟ یہ ساڈا آخری سوال ہے، جے دس گیوں تے تیرے ہاتھ تے بیعت نہ کریے تے حرام دیاں، کوڑے تے لعنت، پھر آکھاں کوڑے تے لعنت، پھر آکھاں کوڑے تے لعنت۔ او تھوڑے تے میرے پہلے پیر علی نے سینے تے ہاتھ مار کے فرمایا ہوا انا علی ابن ابی طالب، اوے میں
ابن ابی طالب ہاں کیوں اللہ نے میری ڈیوٹی لائی ہے نبیاں دی مدد کرنے واسطے میں ابراہیم دی مدد نو گیا ہوں پڑھو صلوات اللہم صلی علی محمد وآل محمد۔ ناظرین یہ تھے جناب محمد یونس گجر صاحب، آپ نے ان کے دونوں کلپ سن لیے۔ اگر آپ کو ویڈیو اچھی لگی ہے تو کمنٹس میں لازمی بتانا، اس طرح کی میں اور ویڈیو بناؤں آپ کو۔ اور میں ہمیشہ ہر ویڈیو میں عرض کرتا ہوں کہ اگر آپ کو یقین ہے کہ مرحومین کو اصالِ ثواب پہنچتا ہے تو میں مرحومین کے لیے ایک چھوٹا سا عمل کرتا ہوں۔ بے شک گناہ گار ہوں، لیکن اللہ کی ذات بہتر جانتی ہے گناہ گار میری کسی اور کے لیے دعا شاید قبول ہو جائے تو اپنے مرحومین کا نام لکھ دیا کریں، اور محبت برا یہ بھی آپ مجھے شیئر کیا کریں کہ آپ مجھے کس ملک سے یا کس شہر سے دیکھ رہے ہوتے ہیں، کیونکہ ان سے میرا حوصلہ بڑھتا ہے۔ اگر آپ مجھے فیس بک پہ دیکھ رہے ہیں تو فالو کر دیں، اگر مجھے یوٹیوب پہ دیکھ رہے ہیں تو چینل کو سبسکرائب کر دیں۔ انشاءاللہ ملتے ہیں اگلی ویڈیو میں، تب تک خدا حافظ، یا الہ السلام مدد۔